صاحب جو حضرت کے ساتھ تشریف لے ہیں ماشاءاللہ یہ دے نال اصل علم دے پیچھے جڑے بابے بزرگ ہیں جڑے معصوم ہیں وہ بل شک اجازت شرعی گزر کوئی بات نہیں ٹیک لگا کے بیٹھے جڑے ماشاءاللہ نوجوان تندرست ادھر ٹیک چھاپ دے سارے خطیب کہتے ہیں کہ میری جوانی جو شک پھر سانو میں شک ہوئے اور سچی گل ہے کہ حضرت ثانی صاحب کا مزاج موسیقی صدیقی سے پہچانتے ہیں جس طرح انہوں نے فرمایا نا وہ سبحان اللہ کے بغیر نہیں چلیں گے گھنٹے کی 20 منٹ کے اندر کریں گے تو انشاءاللہ سبحان اللہ کی چھالی آئیں گے ایسا نا اور طاہر بلال چشتی صاحب بھی ماشاءاللہ آپ ان کا بھی نافیہ کلام سنیں گے تو میرے دوستوں بزرگوں بھائیوں ہمیں شروع کے اندر جو تلاوت کی بعد کے اندر یہ جملہ متردہ کے طور پہ تو شروع کے اندر تلاوت ہوئی اللہ وحدہ لا شریک لہ کی حمد و ثنا میرے دوستوں بزرگوں بھائیوں میں اسی کی طرف آتا ہوں حضرات گرامی خدائے وحدہ لا شریک لہ کی حمد و ثنا کے بعد اگر کوئی اس دنیا کے اندر کوئی ذات ایسی ہے جس کی تعریف اور نعت خانی بیان کی جائے تو وہ صرف ایک ذات ہے اللہ کی ذات کے بعد جس کی تعریف کائنات میں کی جائے وہ صرف ایک ذات ہے کون مدنی تاجدار ہم غریبوں کے غم گسار سید الابرار والاخیار آقائے نامدار شہنشاہ بی مدار گلشن ہستی کے اولین فضل بہار رحمت للعالمین مراد المشتاقین جان عالمین سید المرسلین وخاتم النبیین طٰہٰ و یاسین امین کے بے قسام فخر رسولہ ناز سے ہر دو جہاں آقائے نامدار شاہ حرم قائد عرب و عجم احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس ہے اگر خدا کے بعد کوئی تعریف کے قابل ہے تو میرا تیرا نبی ہے اسی کے ساتھ نسبت ہونی چاہیے نسبت بھی بڑی چیز ہے نسبت بھی استاد محترم میرے طریقہ دراپر شریعہ میرے استاد محترم بیٹھے ہوئے ہیں ان کی موجودگی کے اندر جو سبق سنا رہا ہوں انشاءاللہ غلطی ہوگی پر انشاءاللہ ضروری اطلاع فرمائیں گے فرمایا نسبت بھی بڑی چیز ہوتی ہے کسی کہنے والے نے کہہ دیا فرمایا نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے نسبت مصطفیٰ بڑی چیز ہے وہ جس کی نسبت نہیں اس کی بخشش نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں میں اشعار کے ساتھ التماس کرتا ہوں دنیا طرز و ترنم کے معروف ناطقان اور جن کی سوز و قدار جن کی آواز کے اندر اللہ نے وہ لب و لہجہ وہ اثر رکھا ہے کہ جس وقت کوئی سنتا ہے تو حضرت سامعین کو اپنا بنا لیتے ہیں حضرت کا انداز سوز و قدار طرز و ترنم آواز اور انداز ایسی اسی آواز انداز کے ساتھ دنیا کے اندر اللہ رب العزت نے ان کو معروف اور مشہور کر دیا میری مراد صداقت مصطفیٰ مدائے صحابہ و اہل بیت دنیا کے اندر مشہور شخصیت ملک پاکستان کا سرمایہ بلبل مدینہ جناب حضرت مولانا حافظ طاہر بلال چشتی صاحب کہ حضرت تشریف لے آئے اور ہم سامعین کو اپنی نادیہ کلام سے بہرہ مند فرمائے لیکن ان کے آنے سے پہلے حضرت کے رفیق سفر ہے وہ پہلے نام پڑھیں گے تو ماشاءاللہ آپ جاگنے کا ثبوت دیں نعرہ تکبیر نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان محمد مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام حضرات محبت ذوق شوق کے ساتھ آقا صلی اللہ علیہ وسلم کے ذات پر اتنی بآواز بلند درود پاک پڑھیں کہ پوری محفل مقدر ہو جائے کوئی زبان خاموش نہ رہے اللہم صلی علی
सोहने नबी दा दिल विच क़यामे सोहने नबी दा दिल विच क़यामे मिठड़े नबी दा दिल विच क़यामे सोहने नबी दा दिल विच क़यामे पढ़दा सोने नबी दा दिल विच क़यामे पढ़दा खुदा खुद दुरूदो सलामे सोने नबी दा दिल विच क़यामे आदम तो ईसा सारे पैगंबर पीछे सादे अंदर आदम तो ईसा सारे पैगंबर पीछे खड़े हैं सादे अंदर मन लई इमामत अल्लाहु अकबर नबियां दी सबदा चुनिया इमामे सोने नबी दिल विच क़यामे और ताइफ दे लोगां पत्थर वसाए पिता लहू विच भिजया पियाए ताइफ दे लोगां पत्थर वसाए पिता लहू विच भिजया पियाए ज़ख्मा ते बदले देता दुआए पत्थरां ते बदले देता दुआए फुल्लां दी बारिश उसदा कलामे सोने नबी दा दिल विच क़यामे और मुश्किल जदों चुरावे मुश्किल जदों भी मैनू सतावे अपना पराया अखियां चुरावे रहमत नबी दी रस्ता विखावे मेरा वजीफा आका दा नामे सोने नबी दिल विच क़यामे पढ़दा खुदा खुद दुरूदो सलामे सोने नबी दा दिल विच क़यामे हमारी और आपकी सादतमंदी है कि इस बाबरकत और वक़ार मुबारक करनी में सईद में हाजिर खिदमत है। मेरी दुआ है मालिक के अज़्ज़ुस्समा मेरी हाज़िरी आपकी तशरीफ़ आवरी अपनी बारगाह में कबूल फरमाए। हमारे बिरादर मोहतरम भाई अब्दुल साहब और उनके तमाम रफ़ाक़ा जिन्होंने इस मजलिस का एहतमाम किया अल्लाह उनकी काविशों को कबूल फरमाए। स्टेज पर जय्यद उलमाए कराम मशाइख़ इज़्ज़ाम मुअज़्ज़िज़ीन इलाका तशरीफ़ फरमा है। मुझसे कबल आप खूबसूरत बयान समाअत फरमा चुके हैं और मेरे बाद बड़ा अज़ीम शान बयान होने वाला है। आप हज़रात इत्मीनान ज़ौक़ और शौक़ और बड़े अदब और बड़ी मोहब्बत से तशरीफ़ रखें क्योंकि स्टेज से अल्लाह और अल्लाह के रसूल साहब अहले बैत की बात होगी। जिस तरह हमारे नदीब महफिल और मौलाना आपको अर्ज़ कर रहे थे कि आप बेदारी और ज़ौक़ और शौक़ से तशरीफ़ रखें। हम आपके लिए बड़ा तवील सफ़र करके हाजिर हुए और अब एक तवील सफ़र दरकार है जो अभी हमें करना है सारी रात। अल्लाह ताला हमारी भी इस हाज़िरी को अपनी बारगाह में कबूल फरमाए। मैं अल्लाह ज़ुल की बारगाह में हम्द बारी ताला से आगाज़ करता हूँ। हमारे बुज़ुर्गों का तरीक़ा है, उसके बाद इंशाअल्लाह नात रसूल मक़बूल
برکت کے لیے اتنی باواز بلند درود پاک پڑھی کہ پوری مجلس معطر ہو جائے، خالی نہ رہے، باواز بلند درود پاک پڑھی۔ اللہم صلی علی محمد۔ سبنالو سخیدہ کا رب رحمان، سبنالو سخیدہ کا رب رحمان، ساری مخلوق دا ورکھ دے دیان، سبنالو سخیدہ کا رب رحمان، ساری مخلوق دا ورکھ دے دیان، ساری مخلوق داو رکھ دے دھیان، ساری مخلوق داو رکھ دے دھیان، کل فیکون او دا حکم ہے چلے گا، کل فیکون او دا حکم ہے چلے گا، حکم بغیر ایک پتہ بھی نہیں ہلے گا، کل فیکون او دا حکم ہے چلے گا، حکم بغیر ایک پتہ بھی نہیں ہلے گا، رب دے ہاتھ وچ سارے جہان، اللہ دے ہاتھ وچ سارے جہان، ساری مخلوق داو رکھ دے دھیان، ساری مخلوق داو رکھ دے دھیان، منگے کوئی نہ منگے روزی سب نو پوچھے دائے، کسے نو بھی رب کدی بھکھا نہ سمجھدا، منگے کوئی نہ منگے روزی سب نو پوچھے دائے، کسے نو بھی رب کدی بھکھا نہ سمجھدا، ایسی جاتو دے وے جتھے ہوئے نہ گمان، ساری مخلوق داو رکھ دے دھیان، ساری مخلوق داو رکھ دے دھیان، ساری مخلوق داو رکھ دے دھیان۔ اور دیہاتی لوگ، ذمہ دارانہ کلچر دے لوگ بیٹھے ہو، میں تھوڑے معاشرے دا شعر پیش کر رہے ہیں کہ دانا دانا مٹی وچ سٹ کے رہے دے ہو، دانا دانا مٹی وچ سٹ کے رہے دے ہو، کپ کے اناج دیا بوریاں بھرے دے، بوریاں کون بھرتا ہے؟ جن کی بھرتا ہے وہ تو بولے، بوریاں کون بھرتا ہے؟ دانا دانا مٹی وچ سٹ کے رہے دے ہو، کپ کے اناج دیا بوریاں بھرے دے ہو، کیڑے بے شمار کیتے رب احسان، کیڑے بے شمار کیتے رب احسان، ساری مخلوق داو رکھ دے دھیان، ساری مخلوق داو رکھ دے دھیان۔ حاصل کلام تتر بٹیر تے کبوتراں دیاں ٹولیاں، چڑیاں نوں چوک دے کے سندا اے بولیاں، ہر شے تے قادر ذات خدا دی، تینوں بندیاں سمجھ نہ آوے، نمرود جے بے ایماناں نوں رب مچھراں توں مرواوے، زکریا جے پیغمبراں نوں رب آلیاں نال چراوے، او خالق مالک ہے کمتر جڑا چڑیاں تو باز مراوے، کتی نوں بچے کون ہے دیندا، جڑی ٹردی لا کتارا، ککڑی نہیں پیر دے دیوے بانے، بچے مل گئے بے شمار، دریا دے مچھلیاں کھلیاں، بچے جڑ جڑ کرن بہارا، حیوان تمنگدن رب تو خاکی، تو در در کرے پکارا، تتر بٹیر تے کبوتراں دیاں ٹولیاں، چڑیاں نوں
مقبول بلکہ میں ان کہوں گا چلتے ہیں مکہ پاک سے مدینہ پاک کی طرف چلیں گے نا سارے جو جانا چاہتے ہیں ذرا کہیں سبحان اللہ بلند آواز سے میرے ایک شعرا کا کلام لفظ محمد پر جو میں نے پورے پاکستان میں پیش کیا یورپ کے سفر میں پیش کیا دوستوں نے بڑی محبت سے نوازا میں اسی امید پر آپ کی سماعتوں کی نظر کرتا ہوں تھوڑی ایکو کم کر دیں ساؤنڈ والے بھائی برکت کے لیے درود پاک پڑھیں سب نام پیارے لگ دینے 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 ہے وکھرا نام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے زر مال دی اسینو لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ زر مال دی اسینو لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال او شایاں بھولے جاندہ زر مال او شایاں بھولے جاندہ زر مال او شایاں بھولے جاندہ جو پیندہ جام محمد دا سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے اور تبلیغی جماعت والے احباب حضرت سیدنا بلال حبشی کا واقعہ سناتے ہیں ان کی ترجمانی کرتے ہوئے جو جماعت والے بیٹھے ہیں کہیں ذرا سبحان اللہ سارے جماعت والے ہیں مل کے کہو سبحان اللہ حضرت بلال کیا فرمانے لگے ہر ظلم گوارا ہے جگدہ محبوب کا در نہیں چھڑ سکتا نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان اہل بیت شان حضرت بلال نعرہ تکبیر ہر ظلم گوارا ہے جگدہ محبوب کا در نہیں چھڑ سکتا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نعرہ سر عام محمد دا سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے حاصل کلام سنگ دل بھی کول جے آ جاندے مکھ تک لیں دے دل دے باندے سنگ دل بھی کول جے آ جاندے مکھ تک لیں دے دل دے باندے دشمن بھی راتی چھپ چھپ کے دشمن بھی راتی لک لک کے توجہ دشمن بھی راتی چھپ چھپ کے آسنن کلام محمد دا پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے اور صحابہ دیوانوں محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیقی کہیں ذرا سبحان اللہ اور بلند آواز سے ایتا صدیق اکبر ہے لوگ
آمد چڑھیا ساری خلقت تو پہلے جس کلمہ حضور نہ پڑھے دو جگ وچ شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا کم تر او حقدار جنت دے جنہ لڑ صدیق نہ پڑھے صدیق عمر دی قسمت تو لکھواری زندگی وارا عرش کروں ود مدنی دا روزہ جتھے مانن موج بہارا شان انہاں دی تو کے پوچھنے یہ نال نبی دے مزارا پل پل فخرہ پہنچن جتھے کہ درود سلام ہزارا صدیق نے سب قربان کیتا جس وار کے تن دیا نیرانو غار کا منظر دیکھئے جس وار کے تن دیا نیرانو کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگے دینے تو آئیے شیر اتنی محبت سے سنیں لیکن علماء کی معیت میں ہماری اور آپ کی مکہ اور مدینہ پاک میں مقبول حاضری ہو جائے جو جانا چاہتے ہیں کہیں ذرا سبحان اللہ اے حسرت پوری کرے مولا بلوا لے اپنے گھر قسمت والے پیونن مدینے دیوان مانن مدینے دیا گلیاں قربان بنا ان گلیاں تو جتھے عربی لائیاں گلیاں او بھی سبے منظور گیاں کیا کملیاں تے کیا جھلیاں مسکین افسوس ناکھیاں تے جڑیاں بل زیار تو بھلیاں اے حسرت پوری کری مولا بلوا لے اپنے گھر مولا وکھائیں ارشد کا سمیو منظر وکھائیں ارشد کا سمیو منظر جیتے ہیں آرام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکرا نام محمد دا سب نام پیارے لگے دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی کی تشریح پیش کر رہا ہوں اشعار میں سوہنے دی صفت و ثنا کر دے پیاں سبحان اللہ اے عبدالروف صاحب نے اس مقصد کے لیے قرآن سجایا ہے مقصد پیش کر رہا ہوں کہ سوہنے دی صفت و ثنا کر دے پیاں سوہنے دی صفت و ثنا کر دے پیاں سنت خدا دی ادا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں سنت خدا دی ادا کر دے پیاں خدا آکھنا وچ حشر دے اے پیارے خدا آکھنا وچ حشر دے اے پیارے خدا حشر دے اے پیارے تیرے صدقے سب نو رہا کر دے پیاں صدقے سب نو رہا کر دے پیاں تیرے صدقے سب نو رہا کر دے پیاں اے سنت خدا دی ادا کر دے پیاں اور سوہنے دی صورت نو تک تک کے یارو آقا دی صورت نو تک تک کے یارو سوہنے دی صورت نو تک تک
دی دعا کر دے پیاں. میرا بھی ان دنوں ہارٹ کا مسئلہ چل رہا ہے اور یقیناً اس مجمع میں اور بھی بیمار ہوں گے. میں اس نسبت سے پڑھتا ہوں کہ اللہ تعالیٰ یہاں میرے سمیت جتنے بیمار بیٹھے ہیں سب کو صحت کلی عطا فرمائے. تو آپ نے بھی اتنی محبت سے سننا ہے کہ سوہنے دی صورت نو تک تک کے یارو, آقا دی صورت نو تک تک کے یارو, اپنے دکھاں دی دعوا کر دے پیاں, اے سنت خدا دی ادا کر دے پیاں. اور جو حسینی بیٹھے ہیں حسینی کہیں در سبحان اللہ. ناکھے آسینے دیتے چڑھ کے حسین آکھے آسینے دیتے چڑھ کے, حسین آکھے آسینے دیتے چڑھ کے, کیتے جو وعدے وفا کر دے پیاں. کیتے جو وعدے وفا کر دے پیاں, کیتے جو وعدے وفا کر دے پیاں, اے سنت خدا دی ادا کر دے پیاں, اے سنت خدا دی ادا کر دے پیاں. اور صاحب نسبت میرے دائیں بائیں لوگ بیٹھے ہیں, میں نسبت پر ایک شعر پیش کرتا ہوں کہ قبر وچ ہے کہنا نکیران مینوں, قبر وچ ہے کہنا نکیران تینوں, قبر وچ ہے کہنا نکیران مینوں, قبر وچ ہے کہنا نکیران مینوں, تیری نسبتاں دا حیا کر دے. کون سی نسبت؟ جو ہماری حضور سے نسبت ہے, اس نسبت پر کہہ دو سبحان اللہ اور بلند آواز سے. نکیران مینوں, قبر وچ ہے کہنا نکیران مینوں, تیری نسبتاں دا حیا کر دے پیاں, اے سنت خدا دی ادا کر دے پیاں, سوہنے دی صفتوں ثنا کر دے پیاں. جدو کریے ذکر محمد دا, جدو کریے ذکر محمد دا, محفل نو سرور آ جاتا. جن کو سرور آیا وہ تو کہتے سبحان اللہ اور بلند آواز سے کہتے سبحان اللہ. جدو کریے ذکر محمد دا, محفل نو سرور آ جاتا ہے. جس دل وچ عشق محمد دا, اس دل وچ نور آ جاتا ہے. جدو کریے ذکر محمد دا, محفل نو سرور آ جاتا ہے. مدینے کی محبت پہ کہتے ہیں سبحان اللہ. میں دور دی عظمت مردہ پر وکری شان مدینے دی, جدو ٹریے شہر مدینے نو, ہر قدم تے تور آ جاتا ہے. قربان بنا بھائی آمنہ تو, جہدے گھر بھی محمد آیا. بختاں والی جس چوم کے جولی, محبوب خدا نو پایا. جہدے ویکھن کیتے پہ نوری سکھ دل, بن منگیاں دے گھر آیا. آئی رب دی رحمت مار کے ٹھاٹا, جس جگ نو آم. نعرہ تکبیر.
توڑی اور ساڑی سعادت مندی ہے خطیب لازانی وائز پر تاثیر مقبول زمانہ حضرت مولانا عبدالعزیز صاحب حسانی دامت برکات مولالیہ جو دور دراز سفر کر کے اس پروگرام کا حصہ بڑھے اللہ حضرت دی آمد قبول فرمائے اور دعا کرو اللہ تعالی حضرت کو صحت والی لمبی زندگی عطا فرمائے. اور میں اپنے موضوع انشاءاللہ مکمل کروں گا حضرت کی اجازت نال کہہ دو ذرا سبحان اللہ. سب نام پیارے لگے دینے سب نام جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاتا ہے. اور حاصل کلام حضور دا مشہور موعظہ اس شعر دے اندر پیش کرنے ہیں علماء دی اجازت نال کہ اودا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا ہے اور اودا حکم ہوئے تے پتھرانو توجہ اودا حکم ہوئے تے پتھرانو بولن دا شعور آ جانا ہے. کریے ذکر محمد دا محفل نو سرور آ جانا ہے. اور جڑے حسینی بیٹھے ہو حسینی دی نظر شیر کرساں حسینی کہہ دو ذرا سبحان اللہ. اسا صحابہ دے بھی منن والے اہل بیت دے بھی منن والے کہہ دو سبحان اللہ. جدو قصہ کوئی کرنا ہے سید تے وسدیاں تیراں دا. جدو قصہ کوئی کرنا ہے سید تے وسدیاں تیراں دا. ہوودار دی اکھ وچ ہنجواں دا سیلاب ضرور آ جانا ہے. ہوودار دی اکھ وچ ہنجواں دا سیلاب ضرور آ جانا ہے. جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جانا ہے. اور بزرگاں دی نظر میں شعر کے پیش کرتا کہ جدو ویکھنا اپنے عملانو میں شرم چی ڈوب ڈوب جانا. جدو ویکھنا اپنے عملانو میں شرم چی ڈوب ڈوب جانا. جدو ویکھنا تیریاں رحمتانو توجہ اللہ جدو ویکھنا تیریاں رحمتانو جرمات غرور آ جانا ہے. جدو کریے ذکر محمد دا محفل نو سرور آ جانا ہے. درود پاک سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا. صدیقی کہیں ذرا سبحان اللہ. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا. شمان رسالت دی آقا صدیق پروانہ لگدا. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا. کافر کونو جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھے. کافر کونو جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھنا. نظر نبوت دا صدیق پہلا نشانہ. سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگدا.
नूरिया नूर अब पहनावे फटे लिबास अबू बकर जो पावे नूरिया नूर अब पहनावे नूरिया नूर अब पहनावे रब नू सिद्दीक नाल प्यारे लिबास ते बहाना रब नू सिद्दीक नाल प्यारे लिबास ते बहाना लग रहे शम्मा ने रिसालत दिया का सिद्दीक परवाना लग रहे हिजरत दी शब गार दा मंजर अल्लाहु अकबर अल्लाहु अकबर तुसां भी अल्लाह दा पाक नाम बुलंद च करो अल्लाहु अकबर बुलंद आवाज से अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर झोली सिद्दीक दी नबूवत दा मेहमान खाना झोली सिद्दीक दी नबूवत दा मेहमान खाना लग रहे शम्मा ने रिसालत दिया का सिद्दीक परवाना लग रहे अरशद जद में गार नु तकदा यारे गार दे प्यार नु तकदा यारे गार दे प्यार नु तकदा दुनिया दा प्यार मैनू लोगो कहानी ते फसाना लग रहे सैयद सिद्दीक दा घराना हुजूर दा दीवाना लग रहे जो हमारा बुनियादी अकीदा है और हमारे ईमान की असास है मैं बिलखुसूस मुअज़्ज़ज़ उलमाए किराम जो ख़त्म नबूवत के लिए कुर्बानियाँ पेश करते हैं उन दोस्तों के लिए एक खूबसूरत कलाम ख़त्म नबूवत पर जो इस वक्त लाखों के मजमू में पढ़ा गया आपकी समातों की नज़र करता हूँ दुनिया में भले दोस्त तो दिन चार रहेंगे हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे नारे तकबीर मदे मुस्तफा तारे ख़त्म नबूवत तारे ख़त्म नबूवत ता कादियानी पे लानत पे लानत पे लानत दुनिया में भले दोस्त तो दिन चार रहेंगे हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे वफादार मेरे साथ शामिल हो जाएं हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे हज़रत हसानी साहब की मौजूदगी में सैयद अताउल्लाह शाह बुखारी का पैगाम दे रहा हूँ हम ताजो महल शाही को ठोकर पे रखेंगे हम ताजो महल शाही को ठोकर पे रखेंगे आका की गुलामी के तलबगार रहेंगे हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे पढ़िए हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे कुरान में अल्लाह ने ऐलान किया है कुरान में अल्लाह ने ऐलान किया है नबियों के फकत आप ही सरदार रहेंगे हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे नबियों के सहाबा जो सरे हश्र चलेंगे नबियों के सहाबा जो सरे हश्र चलेंगे उन सब से जुदा आपके सब यार रहेंगे हम ख़त्म नबूवत के वफादार रहेंगे शहजाद हमें हश्र में है उनका सहारा जिनको उनका सहारा है वो कहें सुभान अल्लाह शहजाद हमें हश्र में है उनका सहारा
ہم ان کی شفاعت کے طلبگار رہیں گے، ہم ختم نبوت کے وفادار رہیں گے۔ صحابہ ہمارے ایمان کا حصہ ہیں اور اہل بیت بھی ہمارے ایمان کا حصہ ہیں۔ آپ نے عظمت صحابہ پر کلام سماعت کیا۔ میں آخر میں جہاں بھی جاؤں الحمدللہ حضرت ثانی صاحب جانتے ہیں کہ اہل بیت پر اپنی حاضری مکمل کرتا ہوں کیونکہ ہم صحابہ کے بھی ماننے والے اور اہل بیت کے بھی۔ تو آپ نے اتنی محبت اور اتنے ذوق سے سننا ہے کہ پتہ چلے اصلی حسینی بیٹھے ہیں، سارے حسینی ہیں نا۔ لکھواری قربان آل نبی تو، لکھواری قربان آل نبی تو، لکھواری قربان آل نبی تو، جڑے کربلا وچ جانا لوٹا گئے، جانا لوٹا گئے، صبران دے پیتے کیویں جام سیدا، صبران دے پیتے کیویں جام سیدا، رب نال لائیاں لا کے نبھاگے، لا کے نبھاگے، بچڑا علی دا سہارا دا جایا، لب جس نو اپنا نانے چسایا، بچڑا علی دا زہرا دا جایا، لب جس نو اپنا نانے چسایا، کندیاں تے چا کے نانے کھڑایا، کندیاں تے چا کے نانے کھڑایا، کندیاں تے چا کے نانے کھڑایا، اج ظلم حسنو ریت جمیلا گئے، ریت جمیلا گئے، لکھواری قربان، لکھواری قربان، لکھواری قربان۔ اس شیطنر میں اپنا ورنہ ثانی صاحب دیگر معزز علماء دا عقیدہ پیش کرنے، اگر توڑا بھی یہی عقیدہ ہوئے تو بیداری دا ثبوت دینا۔ اسہاں حسینی ساڈا حسینی، اسہاں حسینی ساڈا حسینی، ساڈا نور لینے ساڈے دل دا چینے، ساڈا نور لینے ساڈے دل دا چینے، ساڈے دلاتے حسنین چھا گئے۔ اللہ کا شاہ حسین، اللہ کا شاہ حسین، اللہ کا شاہ حسین، ساڈے دلاتے حسنین چھا گئے، رب نال لائیاں لا کے نبھاگے، لا کے نبھاگے۔ اور عقیدہ ہن پاک دامن باہر نہ آئیاں، پردے چ گئیاں زہرا دیا جائیاں، تینو کون آکھے جو زینب بی بی، پردے تو باہر آئی آئی، میں آتا باہر نہیں آ سکتی، اتا پاک بطول دی جائی، ینو ماں زہرا تے باپ علی پردے دی ریت سکھائی آئی، کربل دے میدان چ پی پی پردے دی لاج نبھائی آئی۔ دعوت فکر میرے پیر حسین نو پٹنا پاگل، اوتا زندہ پاک شہیدے، پٹ شمر جزید دی قسمت نو جنو کاٹا ماز مزیدے، اون پٹ کٹ نو چگل پروئی، ہر روز حسین دی عیدے، شان حسین دی کیا پوچھ دے، جڑا رب دی دید خرید، کر ہوش عقل نادان نہ بن دے، چھوڑ تکیے مدیانو، من پنجا بارہ چودانو، چم چم یاران دیاں جتیاں، کر ہوش ذرا تینا کفر علا کول رسول دے ستیانو، بدبختہ من گن گال یہاں، رب
تو جڑے کربلا وچ جانا لوٹا گئے صبراں دے پیتے کیویں جام سیدا رب نال لائیاں لا کے نبھا گئے لکھواری قربان آلے نبی ایک بار پھر بھائی دروغ سے اور ان کے رفقا کو اس عظیم الشان پروگرام کے نکات پر مبارکباد پیش کروں گا. اللہ تعالیٰ ہم سب کی حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کے سامنے ملک پاکستان کے مشہور اور معروف نعت خواں جناب حضرت مولانا حافظ طاہر بلال چشتی صاحب جو آپ حضرات کے سامنے نعتیہ کلام پیش کر رہے تھے. ماشاءاللہ آپ نے نعتیہ کلام بھی سن لی. آقا علیہ السلام کی تعریف، صحابہ کرام، آل بیت عظام، اور ماشاءاللہ ابھی آپ حضرات کے سامنے جو مہمان خصوصی ہیں ہمارے توجہ، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے ہمارے سامنے حضرت آ رہے ہیں، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، جن کا عقیدہ ہے وہ بولے گا. ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی پاک بلند ہے خدا کے بعد. ذات نبی پاک بلند ہے خدا کے بعد. دنیا میں جس قدر، ادھر دیکھیں، دنیا میں جس قدر احترام کے قابل ہیں لوگ، میں سبھی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد. اب میں خطاب کے لیے دعوت دینے جا رہا ہوں آپ حضرات کے سامنے اس ہستی کو جنہیں آپ میدان کتابت کا شاہ سوار بھی کہہ سکتے ہیں، میدان کتابت کا شہنشاہ بھی کہہ سکتے ہیں، فن کتابت کا تجربہ کار بھی کہہ سکتے ہیں، کیونکہ وہ زبان اور بیان میں ایسی مہارت رکھتے ہیں کہ تھوڑی دیر کی گفتگو کے اندر سننے والوں کو اپنا بنا لیتے ہیں. میرے دوستوں، بزرگوں، بھائیوں، کیوں؟ اس لیے کہ ان کی تقریر درد مند دل، مجاہدانہ حوصلہ، عالمانہ سوچ اور صحیح انداز کا، صحیح فکر کا آئینہ دار ہوا کرتی ہے. جب بولنا شروع کرتے ہیں تو یوں محسوس ہوتا ہے جیسے آسمان سے رحمت کی بارش برس رہی ہو. میری مراد خطیب ملت، خطیب اسلام، شہنشاہ کتابت، شاہ سوار کتابت. خطیب ملت، شہنشاہ کتابت، شاہ سوار کتابت، خطیب نقطہ‌دان حضرت مولانا عبدالعزیز حسانی صاحب کہ حضرت تشریف لائیں اور اپنے زور بیانی اور سحر سلطانی سے ہم سامعین کو مستفید فرمائیں. حضرت مولانا علامہ عبدالعزیز حسانی صاحب.